بل نم الصمد دے. الصمد مانا بے نیازا. وہی چکم سڑے دا پیشمنی بواہ کی بسندہ کی سر کیگ دی دورکا تحجد کے سندہ کی سر کیگ دی. اب بسندہ کی دے 115 پیری الصمد الصمد جل جلالہ یا 125 پیری یا صمد جل جلالہ دا ہوئی. انشاءاللہ تعالی اللہ تعالی و ظاہری او باطنی سچا والے رختیا والے او خوشحالی ہوا کی او چکم سڑے ہوئی دا دس حالت کی ندی ورد و ذکر کئی. انشاءاللہ تعالی اللہ تعالی و نخبر دانا ہر شے ورکی آدھ مخلوق نوے بے نیاز ہے. جمعی یو شیخ سندے اگوئی تعلیمان دانا ماقام دا موزنا بعد 101 پیرے اللہ الصمد دانا وزیفہ کوئی جیب بم دا پیسونا نخالی کی نپکادے چمیں اللہ الصمد وزیفہ زاننا دیرت دے ورد کوئی یا کئی چا مشکلی ندی اقبل ختم دے بیا اللہ الصمد 1,25,000 ندی ختم دے کر دے. اول آخر کے بعد 11 پیرے درود شریف پائے بیا مدکہ وزیفہ ہوگی سم مشکل اور سم مصیبت تے اللہ مدرہ گئی دے وزیفے برکت سر لے پکا دے چمیں اللہ الصمد وزیفہ کو اسے وہ دے اقبل تعداد چھ دے 11